اور اگلی سن یہ بھی صحیح بخاری اس حدیث کا نمبر اتلی دا 3747 یہ دا 3748 آخری حدیث پاک عرض کر لگا تہاڈی جان چھوٹ جانی ہے جنہاں دی پھڑی ہے بولو سبحان اللہ ہن تساں کہہ دیتا ہے پھڑی ہے چھڑیا ہے نا ہن نہ میں چھڑنا تے نہ تسی چھڑیا ہے صحیح بخاری شریف تعریف کرنے والا مصطفیٰ دا بڑھا صحابی جدا نام انس بن مالک جیڑا خادم مصطفیٰ ہے جیڑے فرماندے نے میں 10 سال حضور دی خدمت کی تھی سرکار نے میں نو کدی نہیں فرمایا آ کیوں کیتائی تے آ کیوں نہیں کیتائی جنہ دے بیڑے سرکار ہوندے نے تے انہاں دی والدہ چمڑے دا بستر وچھا دیندیاں نے سرکار دو عالم نو پسینہ مبارک بڑا ہوندا ہے جدوں حضور اٹھ دے نے تے او سرکار دا پسینہ کٹھا کر دیاں او بابڑیاں نو کی پتا ہوئے عشق دیاں گلاں دا انہاں دے عشق نو شرک سمجھیا ہے اس ویڑے چاشے کی وردہ سنی تینو مبارک ہوئے وہ تین کول عشق والا سودا ہے شرک والا سودا نہیں حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ آپ فرما دینے ہوتے یا عبید اللہ ابن زیاد برأس الحسین بن علی فجعل فی تستر فجعل يلقط وقال فی حسنہی شیعہ فقال انس كان اشبہہم برسول اللہ توجہ کرو توجہ کر سیدنا امام علی مقام دا سر انور عبید اللہ ابن زیاد پلید دے سامنے پیش کیتا گیا تھال وچ سر انور امام علی مقام دا سر انور سامنے میں انس بن مالک سرکار دا بڑھا صحابی بھی موجود ہے عبید اللہ ابن زیاد پلید لانتی نہ چھڑی ہاتھ جھپڑیے سر انور دلائیے حضرت امام حسین کے حسن دے متعلق کوئی بکواس کیتی ہے حضرت انس بن مالک اٹھے کھلو گئے فرمایا او کمینیاں بک بک نہ کر کی بکواس پہ کرنا ہے تینوں پتہ نہیں حسین کی دی تصویر انس بن مالک فرما دینے حسین مصطفیٰ دی تصویر اے صحابہ دے واللو سرکار دی اہل بیت کی شان ابو ہریرہ سرکار دے شہزادیوں دے جوڑے صاف کرن مروان دیاں اکھاں پا کے اہل بیت دی شان دسن سارے صحابہ اہل بیت نال پیار کرن اور یاد رکھیا جے سرکار دا فرمان ساڈی اہل بیت دی محبت ہوے گی کہ جنت دا بوا کھلنا ہے جس سینے وچ محبت اہل بیت نہیں انہاں واسطے جنت دا بوا کدے نہیں کھلنا بھاویں کوئی حاجی ہوے بھاویں کوئی نمازی ہوے بھاویں کوئی غازی ہوے بھاویں کوئی قاری ہوے بھاویں کوئی مفتی ہوے بھاویں کوئی علامہ ہوے اونی دیر تک جنت دا حقدار نہیں بننا جنی دیر تک محمد دی آل نال پیار نہیں ہونا موبائل ہر روز کھولنا فیس بک ہر روز کھولنا اے نوجوان میں بڑا پریشان ہوں میریاں ماواں بہنیاں بیٹیاں آ کے تے میں نو فرما رہی ہیں سن بھئی ساڑھے نوجوان پتر نے جویا کھیل دینے لانت کمار بازی حرام ہے
کافران دا طریقہ ہے شیشہ پیندے نے نشے کردے نے جوانیاں گال چھڑیاں اوہ نوجوانہ او تینو رب نوجوانی جوا کھیڑن واسطے شیشے پین واسطے اے جسم رب دی امانت ہے پوچھونی ہے انہوں نقصان دیتا ہی تو پوچھونی ہے اپنی جوانی حضور دے دین واسطے وقف کر میرے آقا جان عالم صلی اللہ علیہ وسلم نے فرمایا 7 بندے ایسے ہونے میں جنہوں اللہ اپنے عرش دا سایہ عطا فرمانا سونیا ایک کس دن ملنا ہے میرے آقا نے فرمایا اس دن جس دن کوئی شے سایہ دین والی نہیں ہوے گی زمین تانبے وانگو تپدی ہوے گی سورج سوانے سے ہوے گا کوئی شے سایہ فراہم کرنے والی نہیں آج گرمی تینوں لگے یو پی ایس لوا لینا ہے سولر سسٹم لوا لینا ہے ذرا کو گرمی آئی پسینہ آیا حالت غیر ہو گئی وہ سجنا یہ دنیا دی گرمی ہے تے سورج چمکے کئی ہزار کروڑ میل دی دوری تے چمکے تے دوپہری کھلوتا نہیں جاندا تے جدو سورج سوانے سے آ جائے او بیلیا مینوں دس پھر کی حال ہونا ہے اس واسطے ذرا دھیان نال سنو نوجوان میرے آقا نے فرمایا جدو گرمی ہوے گی سایہ فراہم کرنے والی کوئی شے نہیں ہوے گی میرے آقا فرماتے نے 7 لوگوں نوں اللہ اپنے عرش دا سایہ عطا فرماوے گا سونیا او 7 وچوں کیڑے کیڑے ایک میں ذکر کرنا وا میرے آقا فرمایا شاب نشأ بعبادت اللہ او نوجوان جن نے اپنی جوانی چوکاں کھلو کے نہیں گزاری جن نے اپنی جوانی چوبے بچ نہیں گزاری جن نے اپنی جوانی پھٹیاں تے بہ کے نہیں گزاری او نوجوان جن نے اپنی جوانی اللہ دی عبادت وچ گزاری ہوے گی اللہ دا حبیب فرماندا ہے قیامت دہاڑے اللہ انہوں اپنے عرش دا سایہ عطا فرمائے گا آج تینوں ایک اللہ تیرے مزاج دے مطابق نہیں لگنیاں آج تینوں ایک میوں صاحب کدھر شروع ہو گئے میں تے بیماریاں دا علاج کرنا میں نو جس بیماری دا پتہ چلے گا میں وہ دا علاج کرنا میں تے دوائی دینی ہے ان تیرا کام میں استعمال کرنا استعمال کریں گا تے تیرا فائدہ ہے چلو میری بھی بخشش دا سامان ہو جائے گا نہیں کریں گا تے میرا نقصان کوئی نہیں میں منبر رسول دا حق ادا کر جانا میں تے حضور دے سامنے مولانا شرمندہ نہیں ہوگا سونیا میں نو اس بیماری دا تیرے امتی میں نو درد دے حضور فرمایا اے مسلمان ایک جسم وانگو نے جسم دیکھ کسی نو تکلیف ہوئے پورا جسم تکلیف محسوس کردہ ہے میں نو کی لگے کوئی جوا کھیڑے کوئی معاذ اللہ شراب پیوے معاذ اللہ قمار بازی کرے نشے کرے کیے میں نو کو مسئلہ نہیں لیکن میں نو تکلیف اس واسطے وے کہ میں مسلمان تے جوا کھیڑنے والا بھی مسلمان ہے تے میں نو دی تکلیف محسوس ہوندی ہے توبہ کر لے توبہ کر لے اللہ دی بارگاہ چھے آ جا سچی پکی اے بابے نور شاہ ولی سرکار رحمت اللہ تعالی علیہ دے عرش شریف تھے اے ولی دے صدقے انہاں دا وسیلہ پا کے توبہ کر لے ولیاں دے وسیلے نال اللہ بڑی چھیتی معاف فرماتا ہے
وہ جان دیو نا صحیح بخاری شریف ہے وہ 99 بندیاں دا قاتل سی 99 بندیاں دا قاتل ٹور پیا میں توبہ کرنی ہے اللہ توفیق دے دے ہائے ہائے مولوی صاحب کو پہنچیا انہیں آکھیا میں توبہ کرنی کیتا کیا 99 مارے نو ہوئے 99 مارے نہیں تیری تو توبہ کوئی نہیں انہیں آکھیا چلو پورا 100 کر لینے 100 پورا ہو گیا پھر بھی مایوس نہیں ہویا میں رب دی رحمت نو تالے لان والا نہیں میں آنا گناہ ہو گیا ہی تے آ جا میرے آقا دا فرمان سن لے تیرے دل تے دستک کو بے انہوں دل چ رکھ لے میں رب دی رحمت نو تالا لانا لا نہیں کاری صاحب گناہگار تو نفرت نہیں گناہ تو نفرت ہے وہ جی میں پولیس لکھ دیئے مجرم کو نفرت نہیں جرم کو نفرت ہے میں نو نفرت نہیں تیرا پلا پہ سوچنا تو سی بھی جان دے ہو اولک موڑ ایک ویلے مثالی پینڈ ہوں دا سی ہونے اس پینڈ کی خرافات آ گئی ہیں یہ تو سی بھی جان دے ہو رہن دے ہو تو سی میں تو باروں ہونا نا نوجوانوں اپنی جوانیاں سنبھالو اے فقیر دا پیغام پتہ نہیں میں اگلے سال ہونا کہ نہیں یہ تو اٹھنا بھی نصیب ہونا کہ نہیں تو آنو بھی اٹھنا نصیب ہونا کہ نہیں پتہ کسے نو او میاں صاحب فرماندے نے دنیا دن 4 دہاڑے تے بندے آکیے تھو لے جانا راضی کر لے مدینے والا جے تو جنت جانا سجنا میرے بیلیا او نوجوانہ اس فقیر دی گل کو دل دماغ وچ جگہ دے کے اپنے کول رکھ کے گھر چلا جاؤ تے اپنے رب دی بارگاہ وچ حاضر ہو جاؤ معافی منگ لے توبہ کر لے رب دی رحمت دا بوا کھلا ہے اس گرگرے تو پہلو موت ہون تو پہلو جدوں بھی توبہ کرے اللہ توبہ قبول کر لے گا تینوں مینوں نہیں پتا کس ویلے موت آ جانی ہے اے خطا ہو جانا گناہ ہو جانا اے بڑی گل نہیں ہے گناہ تے اڑ جانا اے بڑی گل ہے توبہ دی توفیق نہ ملنا اے بڑی گل ہے او سجنا سمجھ لے میرے آقا نے فرمایا کل بنی آدم خطاؤون وخیر الخطائین التوابون کڈا کریم نبی ہے بیماریاں بھی دس گیا بیماریاں دا علاج بھی دس گیا کوئی ہے پہلے نبی تے آندے نے مار ساتھ انہاں نو جڑے ساڈے منن والے نے او ساڈے جڑے نہیں من یا اللہ مار دے ہلاک فرما جو مرضی کر اے ساڈے نبی نے گناہگاراں نو سینے نال پھیلا دے پھر بھی اسی کمینیاں دی بھی کوئی حد ہوندی ہے کمینگی دی بھی کوئی آدھی ہو اسی وہ حد بھی پار کر جانے ہیں پھر بھی سرکار فرماند نے آ جاؤ پھر بھی آندے فرماند نے آ جاؤ ہم تو مائل بکرم ہیں
ہم تو مائل بکرم ہیں کوئی سائل ہی نہیں راہ دکھلائیں کسے راہ دکھلائیں کسے کوئی راہ روے منزل ہی نہیں جو کارو میرے نبی دے غلام حضور فرماؤں دینے آدم دے جننے بھی پتر نے گناہ ہو جانا خطا ہو جانا یہ ہر کو ممکن ہے توجہ توجہ فرمایا خیر الخطائین خطا کاراں وچوں بہترین ہوے التوابون جرم ہو جائے توبہ کر لے میرے آقا فرماندے نے او بہترین ہو گیا ہی تے آ جا اپنے رب دی بارگاہ حاضر ہو جا ولی دا وسیلہ پال انہاں دے صدقے رب چھتی توبہ قبول فرما لیتا صاف بندیاں دا قاتل اللہ دے ولیاں دی بستی وال ٹر پیا اللہ دے ولیاں دے علاقے وال ٹر پیا ہلے چلے آئے موت آ گئی دوزخ چل جان والے فرشتے بھی آ گئے جنت چل جان والے فرشتے بھی آ گئے او دن ساڈا ہے سودا قاتل جنت والے آندے نے ساڈا ہے جا کدھر رہا ہے کیڑی نیت نال جا رہا ہے فیصلہ اللہ دی بارگاہ چ پہنچ گیا مولا حکم ہوئے رب نے فرمایا حکم مقرر کیتا فرشتیاں نو آنکھوں زمین ناپ لو جدروں آیا ہے جے ادھر فیصلہ تھوڑا ہے تے دوزخ والے لے جاؤ یا جدھر جا رہا ہے ادھر فیصلہ تھوڑا ہے تے جنت والے لے جاؤ علامہ آئینی بخاری شریف دی شرح جمدہ القاری چ لکھ دے نے فیصلہ ادھر ہی تھوڑا سی جدھروں آیا ہے یعنی اے سی بھئی دوزخ چ جاوے پر رب نے حکم فرمایا نی زمین میں سکڑ جا ادھروں سکڑ جا اینو جنت دینی ہے زمین ناپی ہے پیمائش کرن تو بعد زمین ادھروں سکڑ گئی جنت والے لے گئے کی نتیجہ نکلیا جیڑا ولیاں دے در تے آ جائے ولیاں دے بوہے تے آ جائے ولیاں دا وسیلہ پا لے اولیاء دی سفارش لے لے اللہ او دے نال عدل نہیں فرماندا ہے اللہ او دے تے فضل فرما کے جنت عطا فرما چھڑنا ہے گرامی قدر حضرات تسی میرا خیال ہے کوئی 700-800 بندہ کھڑا ہونا ہے میں ایڈا کوئی چنگا تھے نہیں ایڈا کی میں چنگا ہے ہی نہیں ماڑا آدمی ہاں کہ میں کو مان کراں آکھاں بھی میں جو آکھیا تو آڑے دل چتر جانے لیکن میری لاج رکھ دے ہویا آج جیڑے پٹڑی تو لتھے ہو محمد کریم دے دین والا آ جاؤ صلی اللہ علیہ وسلم تے میرے ہون دا مقصد پورا ہو جائے میں تے اگے آکھیا میں نو دسو میں میرے نال کسے لڑنا تے تائیں جے میں اپنے آل بلاما یا لے گا میں تے اللہ رسول والا پہ بلانا دسو پائی جی دسو میں کدے وال بلا رہا اللہ رسول میں کوئی یہ آنا میرے مرید بنو میں نہیں آندا میرے مرید بنان دا شوق ہی نہیں
نہ میں اس قابل ہاں ماڑا آدمی ہاں صرف اس نیت نہ مرید کرنا وا بھئی میں نہ کیتا تے کسے پنگھی چرسی دے ہتھے نہ چڑھ جائے میرا مرید ہوئے گا تے کم از کم ایمان تے بچیا رہے گا حضرت خواجہ قمر الدین سیالوی رحمت اللہ علیہ آپ دے کول ایک مرید آ گیا انہیں آکھیا حضور میں مرید ہویا کرامت نہیں ہے کوئی ویکھی کرامت نہیں ویکھی فرمایا کدوں دا مرید بڑی دیر ہو گئی حضور فرمایا جدوں دا ہویا بھابی ہو گئے او بھابی ہو گئے نہیں حضور او شیعہ ہو گئے بعد عقیدہ ہو گئے حضور نہیں فرمایا انی دیر دا تینوں بعد عقیدہ بئی مان ہون تو بچایا ہور تو کرامت کڑی ویکھنی اس نیت میں مرید کرنا بھی میرا مرید بئی مان نہیں ہوئے گا عقیدے دی مضبوطی رہے گی عمل بھی کوئی درست ہو جان گے اور میں تھوڑی جی گال محرم شریف دے حوالے نال کرنی ہے تاکہ سننی نو یہ سمجھ بھی آوے اساں محرم شریف ہے کی کرنا ہے جاہل وائزین کو لو بھی بچو شہادت سننی ہے میں آج بھی جمعے چاکھے آلہ حضرت فاضل بریلوی رحمت اللہ تعالیٰ علیہ نے فرمایا روایتاں سچیاں ہون یا غیر ثابت ہون کوئی بھی روایات جڑیاں شہادت دے حوالے نہ لے فرمایا اہل بیت دی احانت تو خالی نہیں تو شہادت والیاں روان والیاں جھوٹیاں روایتاں بیان نہ کر تو اہل بیت دیاں فضیلتاں بیان کر حضور دی آل پاک دیاں شانہ بیان کر محرم آوے سنی حضور دی آل دا ذکر کردہ ہے صرف موسمی ذاکر نہیں اسی موسمی ذاکر نہیں اسا سارا سال بھی ذکر اہل بیت کرنے حضور دی اہل بیت نال پیار کرنے محبت کرنے محرم شریف آوے حسین پاک دی عظمت و شان نو سلام کرنے آپ دی شہادت نو سلام کرنے آپ دے فضائل بیان کرنے سنی مسئلہ سن لے اللہ حضرت عظیم البرکت مجدد دین و ملت شاہ مدنی راخہ فاضل بریلوی رحمت اللہ تعالی علیہ آپ نے فرمایا سنی واسطے مرثیہ سننا حرام ہے نوحے سننا حرام ہے انہاں دی مجلس جانا حرام ہے انہاں جھوٹیاں مکاراں نال تعلق جوڑنا حرام ہے سنی سانو اہل بیت نال بڑا پیار ہے پر سنی ہوئی ہے جڑا اہل بیت دا بھی محب ہوئے گا تے نبی دے سارے صحابہ دا بھی محب ہوئے گا صاحب لمبے چوڑے شجرے میرے کو نہ کھنگالے جاندے نے تو حرفی گل کرن لگا ماں مینوں لمبے چوڑے شجرے نہیں پتا کون کدا پتر ہے کدا ابا کون ہے پر میں سادہ جیا تو حرفی دسدا کہ پتا کرنا ہوئے شجرہ ٹھیک ہے عمر پاک دا نال ہے صدیق پاک دا نال ہے جے اپنے دا ہوئے گا تے چہرہ کھل جائے گا علی پاک دا نال ہے حسین پاک دی عظمت و شان و سلام کرے عثمان پاک دا نال ہے چہرہ کھل جائے سمجھ لئی شجرہ ٹھیک ہے جب پوچھے پہ وقت پہ جائے سمجھ لئی کچھ گڑ پاڑے کیونکہ اے ہو ہی نہیں سکتا کہ کوئی حلالی ہوئے کہ نبی دی یار یا نبی دی اصحاب دا گستاخ ہوئے
آج محرم شریف آنا ہے، کئی کتیاں پانکن لگ پڑے، انہاں دے خلاف رپورٹ کراؤ، تھانے چ پرچہ دیو، تے جے تھانے دار بھی کالا ہوئے تے تھانے دار نہیں پہ جاؤ، کیونکہ کالے بھی بڑے نا بھائی مان، کتے دا کام میں پونکنا۔ حضرت خواجہ حمید الدین سیالوی رحمت اللہ توجہ نہ سنیں جدا گلہ ہون آخری نے، میں ایک گھنٹہ ہون تقریر دا ٹائم رکھ چھڑے ہے، لیکن ہون گھنٹے تو کو 15 منٹ اتے ہو گئے نے، وہ 10 منٹ اور کاٹ لو۔ تقریر آج تو آڈے مطلب دے مطابق نہیں ہوئی ہے نا، کیونکہ تو آنو تے چاہی دا سواد تے چسکا نہ حضرت میاں محمد بخش دا شعر کوئی زیادہ پڑھے نہ سلطان باہو پڑھے ہے، لو جی میاں صاحب دی تقریر کی ہوئی، مینوں کی لگے تو آڈے نال، میرا دل مطمئن ہے کہ میں حضور دے دین دا پیغام پہنچا چھڑے، میں نو سکون دی اندر آوے گی، میں وقت ضائع نہیں کیتا نہ تو آڈا تے نہ اپنا، میں حضور دے دین دا پیغام پہنچا چھڑے۔ سنو سنو اے محرم شریف ہوندہ کتے پونکن لگ پہندے نے نبی پاک دے صحابہ نو، اسی ابو بکر نو خلیفہ نہیں مندے، عمر نو نہیں مندے، عثمان نو نہیں مندے، اور میں کہا تو آڈے نام منن نال کی فرق پینا ہے؟ وہ کتےو تسی نہیں مندے، جنہ نو تسی مندے ہو اونا ابو بکر نو بھی منے ہیں، عمر نو بھی منے ہیں، عثمان نو بھی منے ہیں، وہ کوئی نہیں سمجھ آئی۔ علی پاک منے ہیں، ابو بکر صدیق نو، عمر فاروق نو بیعت کی تھی، نمازاں پڑھیاں، عثمان پاک دے پیچھے پڑھیاں، وہ جنہاں نو تو منن دا دعویٰ کرنا ہے او تے من دے رہنے، تو کتیا کیوں نہیں من دا؟ خواجہ حمید الدین سیالوی رحمت اللہ علیہ کو لے کالا آ گیا، انہوں کسے نے پیٹھیا سی، او دا مالک بھی کالا سی، آگے آکھن لگا میں کالا ماں، با میں صحابہ نو پونکدا نہیں، فرمایا کام دس کدھر آئے ہیں، کال دس ہے، اگلی کال نہ کر، انہیں پھر آکھیا ہاں میں کالا پر صحابہ نو نہیں پونکدا، آپ نے فرمایا کام دس ہے، تیجی بری پھر آکھیا آندہ ہاں میں کالا صحابہ نو نہیں پونکدا، آپ نے فرمایا ہووے کتا تے پونکے نا، ایک ہی میں ہو سکتا ہے، اساں محرم شریف اہل بیت دی محبت دا درس دینے، اہل بیت دے پیار عشق دا درس دینے، ساڈا ایمان دا حصہ ہے، لیکن اے دے نال اساں نبی دے اصحاب دی عظمت و شان بھی دسنی ہے تاکہ سنی پٹڑی تو نہ لوے۔ توجہ کوئی نہیں کی اسی آنیاں تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا تو ہے عین نور تیرا۔ بولو بولو سنیو یہ شیر تے ہوتے شیر پڑھ لو، تو ہے عین نور تیرا سب گھرانہ نور کا تو ہے عین نور تیرا سب گھرانہ نور کا۔ لیکن اسی دے نال یہ بھی پڑھنے ہو
کی سرکار سے پایا دوشالہ نور کا، اے عثمان غنی ہے کتے پانک دینے آدم علیہ السلام تو لے کر کے قیامت تک کسے دے امتی دی، کسے نبی دے امتی دی یہ شان نہیں جیڑی شان اللہ عثمان نو عطا فرمائیے، کسے نبی دیاں یکے بات دیگرے کسے امتی دے نکاح بیٹیاں نہیں آئیاں، یہ صرف آئیاں نے تے یکے بعد دیگرے عثمان غنی دے نکاح وچ آئیاں۔ حضور دیاں دو شہزادیاں عثمان غنی دے نکاح وچ ہیں، دو دو ٹکے دے جنہاں نو اپنے ابے دا پتہ نہیں وہ عثمان نو پاؤندے۔ یہ بھی سبق یاد رکھنا ہے، محرم شریف وچ کسے کتے نو پونکن نہیں دینا، آل بیت دا ذکر ڈٹ کے کرو جنہ ہو سکتا ہے تھوڑا ہے، ڈٹ کے کرو، شان آل بیت بیان کرو، کیونکہ اسی ناسبی خارجی نہیں، نہ اسی ناسبی خارجیاں، نہ اسی رافضیاں، اسی سنیاں۔ سنو ذرا ایت سے بھی سوانو سنی والا سبق ملے۔ اے بخاری شریف ہے، صحیح بخاری حدیث دا نمبر 3748 حضرت اسامہ بن زید رضی اللہ تعالی ایک پاسے غلام دا پتر ہے، ایک پاسے سیدہ زہرا دا لال ہے، صحیح بخاری ہے۔ حضرت اسامہ بن زید رضی اللہ تعالیٰ آپ فرماندے نے سرکار دو عالم نے مینوں تے امام حسن نو پھڑیا ہویا ہے، غلام دے پتر نو بھی پھڑیا ہے۔ آج پیر نو اپنا پتر بڑا پیارا ہے، مرید دا کیوں نہیں پیارا؟ جے مرید دے پتر اچ کوالٹیاں ہیں نے، مرید اچ کوالٹیاں ہیں نے، پتر پٹڑی تو لے گیا تے ابا پتر نو نہ دے مرید نو دے، اے دنیا دی میراث نہیں ہے جڑی پیو دی پتر نو ملنی ہے، اے روحانیت ہے، اے فیض مصطفیٰ ہے، جڑا ادا قابل ہوئے گا انہی فیض ملے گا۔ ایک پاسے غلام دا پتر ہے اسامہ بن زید، زید دا پتر ہے، فرماندے نے ایک ہاتھ وچ میرا ہاتھ ہے، دوجے وچ امام حسن دا ہاتھ ہے، تے میرے آقا بول دے میں اللہم انی احبہما فاحبہما، یا اللہ انہاں دوواں نال میں بھی پیار کرنا وا، تم بھی پیار کر، اپنے نواسے دے نال اپنے صحابی دے پتر نو پھڑ کے سرکار نے اللہ دی بارگاہ عرض کیتی۔ ہن یاد رکھیا جے نقطہ، ایک پاسے اہل بیت سونا شہزادہ حسن ہے، دوجے پاسے زید دا پتر اسامہ ہے، او صحابی دا پتر ہے، دوواں نو پھڑ کے سرکار نے اللہ دی بارگاہ عرض کیتی ہے، یا اللہ انہاں دوواں نال مینوں پیار ہے، تم ہی پیار کر۔ سمجھ کی آیا کلا حسن دا پیار کافی نہیں، اسامہ بن زید کا بھی پیار ہوئے گا تے مصطفیٰ دی دعا دا مستحق بنے گا۔ اور اگلی سن، یہ بھی صحیح بخاری اس حدیث کا نمبر اتلی دا 3747 یہ دا 3748 آخری حدیث پاک عرض کر لگا، تھوڑی جان چھوٹ جانی ہے، جنہ دی پھڑی ہے بولو سبحان اللہ۔ ہن تساں کہہ دیتا ہے پھڑی ہے، چھڑیا ہے نا، ہن نہ میں چھڑنا ہے تے نہ تسی چھڑیا ہے۔
صحیح بخاری شریف تعریف کرن والا مصطفیٰ دا بڑھا صحابی جدا نام انس بن مالک جیڑا خادم مصطفیٰ ہے جیڑے فرماندے نے میں 10 سال حضور دی خدمت کیتی سرکار نے میں نو کدی نہیں فرمایا آ کیوں کیتائی تے آ کیوں نہیں کیتائی جنہ دے بیڑے سرکار ہوندے نے تے انہاں دی والدہ چمڑے دا بستر وچھا دیندیاں نے سرکار دو عالم نو پسینہ مبارک بڑا ہوندا ہے جدوں حضور اٹھ دے نے تے او سرکار دا پسینہ کٹھا کر دیاں او بابڑیاں نو کی پتا ہوئے عشق دیاں گلاں دا انہاں دے عشق نو شرک سمجھیا ہے اس ویڑے چاشے کی وردہ سنی تینو مبارک ہوئے وہ تین کول عشق والا سودا ہے شرک والا سودا نہیں حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ آپ فرما دینے ہوتے یا عبید اللہ ابن زیاد برأس الحسین بن علی فجعل فی تستر فجعل يلقط وقال فی حسنه شیئا فقال انس كان اشبههم برسول اللہ توجہ کرو توجہ کر سیدنا امام علی مقام دا سر انور عبید اللہ ابن زیاد پلید دے سامنے پیش کیتا گیا تھال وچ سر انور امام علی مقام دا سر انور سامنے میں انس بن مالک سرکار دا بڑھا صحابی بھی موجود ہے عبید اللہ ابن زیاد پلید لعنتی نہ چھڑی ہاتھ جھپڑیے سر انور چلائیے حضرت امام حسین دے حسن دے متعلق کوئی بکواس کیتی ہے حضرت انس بن مالک اٹھے کھلو گئے فرمایا او کمینیاں بک بک نہ کر کی بکواس پیا کرنا ہے تینوں پتہ نہیں حسین کی دی تصویر انس بن مالک فرما دینے حسین مصطفیٰ دی تصویر اے صحابہ دے واللو سرکار دی اہل بیت کی شان ابو ہریرہ سرکار دے شہزادیوں دے جوڑے صاف کرن مروان دیاں اکھاں جاکھاں پا کے اہل بیت دی شان دسن سارے صحابہ اہل بیت نال پیار کرن اور یاد رکھیا جے سرکار دا فرمان ہے ساڈی اہل بیت دی محبت ہوے گی کہ جنت دا بوا کھلنا ہے جس سینے وچ محبت اہل بیت نہیں انہاں واسطے جنت دا بوا کدے نہیں کھلنا بھاویں کوئی حاجی ہوے بھاویں کوئی نمازی ہوے بھاویں کوئی غازی ہوے بھاویں کوئی قاری ہوے بھاویں کوئی مفتی ہوے بھاویں کوئی علامہ ہوے اونی دیر تک جنت دا حقدار نہیں بننا جنی دیر تک محمد دی آل نال پیار نہیں ہونا کوئی نہیں سمجھ آؤں دی پائی اے سنی پیا بول دے سنی لوئے توڑ سنی پلپلا سنی نہیں بندے ویک کے گلہ بدلن والا نہیں جیڑی گل کوٹلا شریف ہے وہی گل اولک موڑ ہے حق بات پہ کٹتی ہے تو کٹ جائے صبح میری اظہار تو کر جائے گا ٹپکے گا جو لہو میرا سانو کی پرواہ ہے جو کو چودری راضی ہوئے نہ ہوئے سانو کی پرواہ کو محفل جاتے بلائے یا نہ بلائے ایک باری چھڑ کے 100 باری نہ بلائے بلانا سے تے گل سدھی ہونی
جے چلن جو گیا تو ساتھ لے نہیں چلن جو گیا تو اپنے گھر اسی اپنے گھر حضور دی آل بیت دی محبت تو بغیر جنت دا بوا کھلنا او بولو کھلنا ہاں یہ دے نال پھر ہن سنی آنا جس طرح محبت اہل بیت ضروری ہے اسی طرح محبت صحابہ ضروری ہے حضرت امام حسن بصری رضی اللہ تعالیٰ عنہ ایک خلیفہ نے مولا علی دے گال آخری ہوئی ہے کیونکہ وہ پچھلی شروع ہوئی ہے نا وہ دے صاحب نالے آخری ہوئی ہے حسن بصری کون ہے تابعی نے مولا علی دے خلیفے نے کون ہے مولا علی شیر خدا دے خلیفہ نے اونا دی بارگاہ سوال ہویا اے حسن بصری دسو ابو بکر و عمر دا پیار سنت دے ابو بکر و عمر دا پیار اے سنت قال بل فریضہ نہیں ابو بکر و عمر دا پیار اے سنت نہیں فرض ہے اتر زین العابدین دا پوترا مولا علی دا مولا حسین دا پڑ پوتا مولا علی دا جدا نام محمد الباقر ابو جعفر امام جعفر صادق دا باپ حضرت امام محمد ہونا آخری گل سمجھ لو پھر میں اہل بیت دی شان وچ قصیدہ پڑھا تے اپنی تقریر وائنڈ اپ کراں توجہ حضرت امام محمد الباقر جڑا امام زین العابدین دا پتر ہے امام زین العابدین حسین دا پتر ہے حسین مولا علی دا پتر ہے او لعنتیا میری نہیں مندا نہ من حسین دے پوترے دی تے من لے علی زین العابدین دے پتر دی تے من لے امام محمد الباقر دی تے من لے امام محمد الباقر فرماندے نے لوگوں سن لو اے دے وچ کوئی شک نہیں ابو بکر صدیق اے دے وچ کوئی شک نہیں عمر فاروق ابو بکر صدیق بولنا جے میرے نال کی فرمایا ابو بکر بولو ایک باری ابو بکر کون پہ فرمایا امام محمد باقر فرمایا ابو بکر صدیق عمر فاروق سونیا تساں تے دس چھڑیا ہے ابو بکر صدیق عمر فاروق ہن جڑا نام نے او کون ہے امام محمد باقر فرماندے نے اے تے صدیق نے فاروق نے جڑا لعنتی نام نے او صرف رافضی ہے رافضی ہے رافضی ہے میری گل نہیں میں اگے جڑیاں گلاں کیتیاں حوالے نہ کیتیاں امام محمد باقر دی گل ہے اسی رافضی نہیں اسی سنی ہاں ابو بکر دے بھی نوکر ہاں عمر فاروق دے بھی نوکر ہاں عثمان تے علی تے ساڈی رگ رگ وچ چلی کریے علی علی تانوں کسے اور پاسے جان دی لوڑ نہ پوے یا علی یا علی یا علی میں بندے پہ تاڑنا جانی مار کیمرہ پرا یا علی یا علی یا علی
ہاتھ کھڑے کرو جنہ پڑھنا ہے یا علی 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 علی کا نام لیتا ہوں علی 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 کا نام لیتا ہوں منافق کھٹ کے گرتا ہے بتاؤ اے علی والو میری تلوار کیسی ہے یا علی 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 حق علی یا علی حق علی یا علی حق علی یا علی حق علی یا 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 علی بھنگ دے چرس دے بھنگ دے پیالے پی کے چرس دے سوٹے لا کے کڑے تے کڑیاں پا کے علی علی نہیں کر دے اسی وضو کر کے علی علی کرنے یا علی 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 دیکھ لو میرے چہرے ال بھی دیکھو کدھرے کوئی وٹ ہے وے کدھرے کوئی تنگی ہے وے کدھرے کوئی رنج ہے وے نہیں سنیاں یا علی یا علی یا علی فاتح خیبر علی داماد مصطفیٰ علی ویر مصطفیٰ علی محب مصطفیٰ علی محبوب مصطفیٰ علی محب خدا علی محبوب خدا علی یا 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 علی مست ہو جاؤ یا علی یا علی یا علی یا علی یا علی یا علی ناد علیم ناد علیم مظہر العجائب تجدہ عونا لک فی النوائب کل ہم وغم سینجلی بعظمتک یا اللہ وبنبوتک یا محمد بولنا جے بابے ولایت کا یا علی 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 ساڑی نس نس وچ علی ہے ساڑی رگ رگ وچ علی ہے ساڑی سا سا وچ علی ہے پر اسا ابو بکر عمر دا بغض رکھ کے علی علی نہیں کر دے اسا صحابہ دا پیار رکھ کے علی علی کر دے یا علی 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 سجنوں دعا کرو ایسے عقیدے تے زندہ رہیے ایسے عقیدے تے رب موت عطا فرما چھڑے
پھر بے فکر ہو جائے قبر جانے مصطفیٰ جانے حشر جانے حسنین دا نانا جانے توجہ ہے یا علی حق علی بولو حق علی سچ علی حق علی سچ علی حق علی سچ علی ہون بولنے میں کہنا حق حسین تسا کہنے سچ حسین حق حسین حق حسین حق حسین ہون بولو صدا و صدا دوبارہ یا رسول اللہ جتھے ہوئے غریباں دا گزارا رسول اللہ ملا نومان ڈالران دے نالے ریالاں دے سنیاں نو صرف تیرا سارے ہاتھ چاہتے آخنے سہارا سہارا یا رسول اللہ سہارا یا نہیں کوئی سوا تیرے سہارا یا رسول اللہ تمہیں ہو بے سہاروں سہارا یا رسول اللہ سہارا یا رسول اللہ سہارا تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت تاجدار ختم معصومیہ سے مبارک حضرت بابا سید نور شاہ ولی لاکھوں سلام شمع بز میں ہدایت پہ لاکھوں سلام دور و نزدیک سننے والے وہ کان دور و نزدیک سے سننے والے وہ کان کان لالے کرامت پہ لاکھوں سلام مصطفیٰ جانے رحمت پہ لاکھوں سلام شمع بز میں ہدایت پہ بارشیں کے روزے پہ برسے آنکھیں دیدار کو ترسنے لگی ایسی سوہانی گھڑیوں پہ
پہ لاکھوں سلام مصطفیٰ مدینے گناہگاراں تیری یاد دا دیوا والیا کر لیا رضا بے قصاں دیا سونے پیش کرتے سلام آپ پر شریف دی اس محفل جو صحیح کلام پاک پڑھی گئی جو ناشقاق نات خانی ہوئی جو لمبے شریف دا اہتمام ہویا جو کچھ میں ٹوٹے پوٹے انداز ذکر کیتا ہے یا اللہ اس محفل دا ثواب جڑا تو اپنی شان کریمی دلائے مجھ گناہگار نو اور اپنے نا بندیاں نو عطا فرمایا ہی اسی اپنے والوں ہدیہ تحفہ اپنے آقا و مولا دی بارگاہ چرچ کرنے پیش کرنے قبول فرما نبی کریم صلی اللہ علیہ وسلم دے وسیلہ جمیلہ دے نال آپ دے والدین کریمین طیبین طاہرین ازواج مطہرہ صحابہ کرام رضوان اللہ تعالی مجمعین آل بیت کرام آل نبی اولاد علی دی بارگاہ پیش کرنے قبول منظور فرما سرکار دے پیارے شہزادے امام حسن پاک امام حسین پاک رضی اللہ تعالی عنہما دی بارگاہ پیش کرنے قبول منظور فرما رفقائے امام علی مقام دی بارگاہ پیش کرنے قبول منظور فرما جنگ خندق جنگ تبوک جنگ بدر جنگ احد جنگ یمامہ اسلام دی خاطر جنیاں جنگاں لڑیاں گئیاں انہوں جنہیں شہیدوں نے سب دی اربان پیش کرنے قبول منظور فرما یا اللہ اس حافظ پاک دا ثواب کل انبیاء اولیاء غوث ولی کتب ابدال بزرگان دین نقشبندی سوروردی قادری چشتی ویسی مشاہی جنہیں بھی بزرگ اس دنیا تو گئے سب دی اربان درجہ بدرجہ پیش کرنے قبول منظور فرما شہنشاہ بغداد پیر پیران میر میران حضور سیدنا شیخ عبدالقادر جیلانی حضور سیدی فیض عالم داتا گنج بخش علی مجبری خواجہ معین الدین چشتی اجمیری شیخ سنندی شیخ ابو صالح مجدد پاک آلہ فاضل بریلی تاجدار مکان شریف تاجدار کوٹلہ شریف آفدیال اولاد مریدین متوسلین خلفاء اعظام بالخصوص اعلیٰ حضرت شیر ربانی ثانی لساری حضور گنج کرم پیر کیلانی میاں رحمت علی صاحب میاں یاس صاحب پیر سید جلال الدین شاہ صاحب میاں فضل الدین صاحب رحمت اللہ تعالی علیہ مجمعین دی بارگاہ پیش کرنے قبول فرما میں اپنے دادا جی حضور اپنے والد گرامی اپنے آباء و اجداد دی بارگاہ پیش کرنے قبول فرما جنہیں دوست بیلی ایمان والے اس پاک محفل حاضر نے انہاں دے اعزاء و قریبا وچوں لواحقین وچوں جنہیں ایمان تے گئے سب دی اربان اس محفل پاک دا ثواب پیش کرنے قبول فرما اس پنڈ دے جنہیں مسلمان مرد عورتاں بچے بوڑھے جوان بہالے ایمان اس دنیا تو کہنے سب دی اربان اس محفل پاک دا ثواب پیش کرنے قبول منظور فرما جنہاں دے پیچھے پڑھ کے بخشن والا کوئی نہیں تیرے محبوب دے غلام ہیں یا اللہ ان کو منام امتیاں دی اربان میں پیش کرنے قبول فرما خصوصاً بالخصوص جملہ محفل پاک دا ثواب لنگر شریف دا ثواب سارا ثواب حضور دے وسیلہ جمیلہ دے نال صاحب عرص حضرت سیدنا بابا نور شاہ ولی سرکار رحمت اللہ تعالی علیہ دی بارگاہ پیش کرنے قبول و منظور فرما یا اللہ انہاں دے درجات نو بلند فرما یا اللہ بیلیاں نو عرص شریف نو شرعی تقاضیاں دے مطابق بنان دی توفیق عطا فرما یا اللہ جڑیاں خرافات نے اپنے محبوب دے غلاماں نو انہاں کولوں بچن دی توفیق عطا فرما دین مبین دی ہدایت نصیب فرما یا اللہ اس محفل دا ثواب حضور دے وسیلہ جمیلہ دے نال محمود ڈوگر دی روح نوی پیش کرنے قبول فرما یا اللہ جڑے ایمان تے گئے انہاں دی ارواح نو پیش کرنے قبول و منظور فرما زندگی شان والی موت ایمان والی عطا فرما
یا اللہ بیماروں شفاء کامل عاجلہ نافع دائمہ عطا فرما، بالخصوص محمد اسلم نو شفاء کامل عاجلہ نصیب فرما، اور بھی جنہیں کراچ بیمار نے ہسپتالہ جو بیمار نے سارے مسلمانوں حضور دے غلاموں نو شفاء کامل عطا فرما، حضور دے عابدان شہید صدقہ ساڑیاں روحانی جسمانی بیماریاں دور فرما، شر شیطان شر انسان شر نفس تو محفوظ فرما، یا اللہ اپنی رحمت کا سایہ عطا فرما، یا اللہ کریم سانو پکی سچی سچی توبہ کرن دی توفیق عطا فرما، اپنی بارگاہ چکن دی توفیق عطا فرما، یا اللہ انہاں بیلیاں دی آل اولاد دی خیر فرما، پہنا پائیاں دی خیر فرما، ماں باپ دی خیر فرما، یا اللہ مال جان دی خیر فرما، بالخصوص حضور دے سارے غلامہ دی ایمان دی خیر فرما، یا اللہ ساڑھا خاتمہ بالایمان فرما، خاتمہ بالخیر فرما، ملک پاکستان تے اپنا فضل و کرم فرما، یا اللہ اپنے حبیب کریم دا صدقہ مسلمان دنیا دے جس کونے چ بھی ظلم و ستم دا شکار ہیں، یا اللہ یہود و حنود دے ظلم و ستم تو محفوظ فرما، یا اللہ کافران دے ظلم و ستم تو مسلمانوں آزادی عطا فرما، یا اللہ بیت المقدس دے مسلمانوں فلسطین دے مسلمانوں دی غیبانہ مدد فرما، اے میرے مالک و مولا جڑے قرآن دی حرمت تے حملہ کرنے والے نے انہوں نے نیست و نابود فرما، میرے معبود غلاماں نو قرآن پڑھن دی توفیق عطا فرما، قرآن نو سمجھن دی توفیق عطا فرما، قرآن دے احکام تے عمل کرن دی توفیق عطا فرما، اپنے آقا و مولا جانے عالم صلی اللہ علیہ وسلم دی سیرت و صورت نال پیار کرن دی توفیق عطا فرما، یا اللہ نوجواناں دیاں نوجوانیاں اپنا خوف پیدا فرما، اپنے محبوب دی اتباع پیدا فرما، اپنے والدین دا فرما بردار بنا، یا اللہ بے اولادیاں نو صالح نورین اولاد عطا فرما، جنہ بچیاں نوجواناں تیرے ولی دے عرس دی محفل نو سجان دا ایک کام انجام دیتا ہے، مالک نبیاں برکت جوانیاں چ برکت عطا فرما، رزق حلال اس برکت عطا فرما، جنہیں دوست بیلی محبت نال سنن واسطے ہن تک حاضر نے، یا اللہ انہاں دیاں خالی جھولیاں بھی رحمت نال بھرپور فرما، رحمت خدا بسے رحمت مصطفیٰ بسے، یا اللہ ساڈے اولاداں نو نیک فرما، انہاں دے وقت بیدار فرما، یا اللہ جنہاں دیاں بچیاں بچے جوان نے شادیاں دے قابل نے انہاں دیاں شادیاں دے بہتر نیک اسباب پیدا فرما، جنہاں دیاں بیٹیاں اپنے گھراں چ خوش نہیں، یا اللہ انہاں نو اپنے گھراں چ خوشیاں نصیب فرما، انہاں دے شوہراں نو ہدایت نصیب فرما، بیویاں نو بھی اپنے شوہراں دی خدمت دی کرن دی توفیق عطا فرما، لی خمسۃ نطفی بہا حر الوباء الحاطمہ المصطفیٰ والمرتضی وابناہما والفاطمہ، یا اللہ زندہ رکھی تے عقیدہ اہل سنت تے، محتہ بے عقیدہ اہل سنت تے، حشر بے عقیدہ اہل سنت تے، اللہم ارزقنا زیارت مکہ المکرمہ، اللہم ارزقنا زیارت المدینہ المنورہ، اللہم ارزقنا زیارت حبیبک الکریم، اللہم ارزقنا زیارت حبیبک الکریم، یا الہی اول خیر آخر خیر ظاہر خیر باطن خیر، حضور دے سارے غلاماں دا پلا، حضور دے سارے غلاماں دی خیر، صلی اللہ علیہ حبیب محمد وآلہ وصحبہ اجمعین برحمتہ۔